ہے حسن دا رتبہ بہت اعلیٰ، ہے حسن دا رتبہ بہت اعلیٰ، تے حسین دی شان بلندے، ہے حسن دا رتبہ بہت اعلیٰ، تے حسین دی شان بلندے، برا کہے نہ اینا ہستیاں نو، رکھ اپنا منہ تو بندے، آل اصحاب تے اہل بیت نو، جیڑا آکے جیڑا کردہ یارو کنڈے، میں سو ورگی بس ایک آکھاں، سارے رل کے بولنا جے، میں سو ورگی بس ایک آکھاں، او گندے بولو گندے گندے، پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائنے، پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائنے، انہاں پھلاں دی رنگت تک تک کے کئی ہوندے پھر دے فینے، کنے ماشاءاللہ پھول تو انہوں چکھائے نے اسلم ظہیر صاحب نے ہیں، اے اللہ تعالیٰ انہوں سلامت رکھے کہ جننے بھی ساڑھے ہیرے نے نا نوجوان چھپے پھر دے نے گلیاں محلیاں جے، تے ماشاءاللہ اے انہوں لیا لیا کے تے نکھار دے نے ہیں، تے انہوں لیا کے لوگاں دس دے نے، اے بھی ساڑھے کل ہیرے ہیں نے، اللہ تعالیٰ نے انہوں اے اعزاز بخشیا ہے کہ دیکھو انہوں نے اس جنگل دے اندر ایک توحید و سنت دا بوٹا لایا ہے، تے انہاں مسجداں جڑے امام خطیب ہوندے نا او درس رکھن لگیاں بھی ڈر دے نے، اوتھے جی بندہ ہی کوئی نہیں ہوندہ ہیں توڑا درس کی رکھیے، تے ماشاءاللہ اے اللہ نے انہوں اعزاز تے شرف بخشیا بھی درس ہی نہیں بلکہ پوری کانفرنس ہی کروا چھڑ دے، تو اے پھولنے وکھرے وکھرے ایویں دنیا دے اندر پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائنے، انہاں پھلاں دی رنگت تک تک کے کئی ہوندے پھر دے فینے، پر دو پھل جگتے انج دے ہن، پر دو پھل جگتے انج دے ہن، جو دو میں نبی دے چینے، ایک پھل دا نام حسن یارو، اور دوجے پھل دا نام حسین، اور بڑے ٹلے ہو بھابیو جنہوں حسین نال پیارے ذرا اچھی کہو ہاں، ایک پھل دا نام حسن یارو، دوجے پھل دا نام حسین، کیونکہ شان حسنین کریمین کانفرنس عظمت شان حسین حسنین کریمین، اس لیے اسے حوالے نال گل کیتی جائے تے ذرا زیادہ بہتر رہندی ہے، کر یاد حسین دی عظمت نو، کر یاد حسین دی عظمت نو، کر یاد حسین دی عظمت نو، جیڑا کربل دا مہمان ہوئے، کر یاد حسین دی عظمت نو، جیڑا کربل وچ مہمان ہوئے، ہے گوہر آل محمد دا، ہے گوہر آل محمد دا، اوے دیان تو جند قربان ہوئے، کر یاد حسین دی عظمت نو، جیڑا کربل دا
مہمان ہوئے کر یاد حسین دی عظمت نو جنوں موڑے پاک نبی چاہوے جنوں موڑے پاک نبی چاہوے جنوں موڑے پاک نبی چاہوے او دی شان دا مل کوئی کیا پاوے او دی شان دا مل کوئی کیا پاوے جیڑا ناز دی گود دے وچ پلیا جیڑا ناز دی گود دے وچ پلیا بی بی فاطمہ دا دل جان ہوئے کر یاد حسین دی عظمت نو جیڑا کربل دا مہمان ہوئے لکھاں باغاں دے ہن پھل سونے میرے حسین جیا پھل کوئی نہیں سادات دی شان تا برحق ہے میرے حسین دی شان دا مل کوئی نہیں صدیق عمر عثمان علی اینا ورگا درے انور کوئی نہیں آئے 1,24,000 نبی میرے نبی وانگوں ختم الرسل کوئی نہیں کر یاد حسین دی عظمت نو جیڑا کربل وچ مہمان ہوئے جنوں موڑے پاک نبی چاہوے او دی شان دا مل کوئی کیا پاوے جیڑا ناز دی گود چ پلدا ہاں بی بی فاطمہ دا دل جان ہوئے کر یاد حسین دی عظمت نو جیڑا کربل دا مہمان ہوئے سارے یار نبی دے عاشق نے ٹائم چونکہ ان تھوڑا ہو گیا سارے یار نبی دے عاشق نے تو شکوے جنان دے کردہ سارے یار نبی دے عاشق نے تو شکوے جنان دے کردہ نہ کوئی ہویا نہ کوئی ہونا اونا جان سارا ورگا اور شان صدیق کی پوچھنا ہے کملا اکو یار ہزاراں ورگا اکو یار ہزاراں ورگا اکو یار ہزاراں ورگا اللہ کو جدی یاری دا پہلا نمبر ہے جدی یاری دا پہلا نمبر ہے جو ستا روزے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا ابو بکر جس دم میرے نبی دا دشمن زمانہ جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے صدیق نبی دا خالص دیوانہ اور رب چن کے یار نو یار دیتا ہے نالے توڑ دا پہرے دار دیتا ہے اور رب چن کے یار نو یار دیتا نالے توڑ دا پہرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر حضرت عمر دی گل کردہ جوان چکے ہاتھ آسمان ول دعا کیتی محمد نے چکے ہاتھ آسمان ول دعا کیتی محمد نے عطا کر دے عمر مولا عطا کر دے عمر مولا اے فرمایا رسول اللہ
خدا تو آپ سی منگیا، خدا تو آپ سی منگیا، نبی نے عمر ویکھو تے بہادر عرب دا آیا، بہادر عرب دا آیا، گلے لایا رسول اللہ۔ السلام علیکم۔